جرت مولا حسین یاد آئے گی، نظام مصطفیٰ یاد آئے گا کہ قبران وچ ادو پیشاوا نہیں ہونا یار، لبیک کا نعرہ لا لینے یار، ختم نبوت دے مجاہد بن جانے یار، اونج تے بندے مر بھی جانے۔ اوے جناب اے جناب اج نال بندے اج حیضے نال بندے بڑے پہ مردے نے، اج گردن کروڑ بخار نال بندے مردے نے پہ، اج جناب کینسر نال بندے مردے نے پہ، اج جناب جنوں برین ہیمرج ہو رہا بندے مردے نے پہ، اج بندے بڑیاں بڑیاں بیماریاں نال، اے جگر دی بیماری نال، اے پتے دی بیماری نال، اے میدے دی بیماری نال، شوگر تے بلڈ نال بندے مردے نے پہ، زخمی جدے ہوندے نے لتاں کٹانیاں پیندیاں نے، تے کیا ہی مزہ جائے جے نبی دے نام تو موت آ جائے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ میں آخری دعوت فکر دے کے جا چلا رہا، تقریر میری ختم ہو گئی ہوں، جنہیں آخنا نا بھائی مولوی صاحب پیغام کی دیتا سی تقریر سے، او پلیز فالو می۔ نبی نو کون پیارا سی؟ حسین۔ سن کے مضمون دے پھر چپ کر جو تو چس نہیں نہ ہوندی، کدی لبا نہ لب لا کے چوم دے، کدی ممبر چھڑ کے اتر ہوندے، ادھا خطبہ ہی نہیں دین دے، کتے سجدہ لمبا کر دین دے، کتے لواب تھلے ڈگ لگدا تے اپنا منہ لبا نہ لب لا کے چوس رہندے نے، کدی زبان اپنی چوساندے نے، کدی انہاں دی چوس دے نے۔ حسین پیارا ہویا نا؟ میں نے جانا جواب آیا تو میں سمجھنا میں ہمیں جنگل جی آیا تھا۔ نبی نو حسین پیارا ہے، حسین کو کیوں قربان ہویا ہے؟ دسو پھر نبی نو تے حسین پیارا ہے، حسین کیوں قربان ہوئے؟ حسین پھر نبی دا دین پیارا ہے۔ اے جی نتیجہ اللہ تعالیٰ میرے شوکر صاحب انہوں دے بیٹیاں نو، فوجی صاحب نو، یاسر بلال صاحب نو، باقی سارے جنہیں بھائی نے انہاں سارے نو صبر عطا کرے، پورے خاندان نو صبر عطا کرے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ میں فوری اجازت لواں گا، اٹھاں گا، میرے پسینہ بہت زیادہ آیا تے بڑی عجیب جی کیفیت ہوئی، اس واسطے تسی سارا ختم پاک پڑھ کے دعا شامل